یہ فواوے اور صحابہ کرام دی طرف غلط اس دی قلم چلے، لیکن امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ او مظلوم ترین صحابی نے اپنے آپ سنی اکھان والے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف زبان درازی بھی کر رہے ہیں اور اپنیاں کلمہ دیاں نوکاں بھی چلا رہے ہیں، حالانکہ امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ وہ عظیم ترین شخصیت ہے جس نے اسلام قبول کرن تو پہلے بھی اپنے ہاتھ نو اسلام دے خلاف استعمال نہیں کیتا، حالانکہ کئی سارے لوگ جڑے بعد دے اندر مسلمان ہوئے، مسلمانہ دے خلاف پہلے جنگاں دے اندر حصہ بڑھتے رہے، رسول اللہ دے خلاف جنگ واسطے آندے رہے، لیکن امیر معاویہ رضی اللہ تعالی عنہ وہ عظیم شخصیت ہے جس نے اسلام قبول کرن تو پہلے بھی اسلام کے خلاف اپنے ہاتھ استعمال نہیں۔ سیدنا امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے خلاف تو انہوں کافی سارا تاریخ کا حصہ مل جائے گا، تاریخ کا مواد مل جائے گا کہ تاریخ کی کہہ رہی ہے۔ حقیقت کے اندر تاریخ مرتب کی گئی بنو عباس کے دور میں، عباسی حکمران جڑے ہیں انہوں نے بنی امیہ خاندان نے حکومت کا تختہ الٹیا، اموی حکمران جڑے نے انہاں کی خلافت کا تختہ الٹ کے تے کون حکمران بن گئے؟ عباسی، اور تاریخ مرتب کی گئی عباسیہ دے دور دے اندر، اور انہوں نے تے پھر جو کچھ انہوں نے خلاف جن کا مثال تواڈے سامنے ہے کہ کوئی دوسری حکومت کا تختہ الٹ کے جس وقت آمدا ہے تے وہ پہلے نال کی کر رہے ہوندا ہے؟ کوئی بول ہے تو ہیں؟ مثال دے طور تے آج اگر نہ کوئی میں یا نوجوان جڑے اسی ہیں، نوجوان طبقہ جڑا 40 سال تو اور 30 سال تو عمر ہے جنہ دی، انہوں نے بھٹو دی حکومت دیکھی، شاید کوئی ہائے بھی انہوں نے دیکھی نہیں۔ آج اگر کوئی بھٹو دی تاریخ مرتب کرتا ہے نا، کوئی اس دی پارٹی دا ہویا، اس نے انہی ساریاں خوبیاں لکھنی ہیں، یہ جی گل ہے، تے جیڑا ان دے خلاف ہویا وہ ساریاں انہیاں خامیاں لکھنیاں نہیں۔ جس انہوں ویکھے ہویا نہیں تا دور اس کو کتاب پڑھی تے جیک دی او دی پارٹی دی لکھی ہوئی کتاب ہوئی تو ساکھنا نہیں بھٹو تے بڑا مجاہد ہے، اس جاتے بندے ہی کوئی نہیں لگیا، تے جے دوجیاں دی لکھی ہوئی تے ہاتھ پہ گئی وہ ساکھنا یہ ہو جاتے بھیڑا ہے۔ وجہ یہ ہے جو کچھ اس دے سامنے آیا اس نے تو کرنا ہے۔ اسی طرح بنو امیہ خاندان کا تختہ الٹ کے آئے ہے عباسی حکمران، اور تاریخ مرتب ہوئی انہوں نے دور میں، وہ تاریخ لکھنے آلے ہیں کوئی کچھ لکھنا جو کچھ حکمران چاندے ہیں، سمجھ آئی میں گل دی؟ اس واسطے تاریخ کے اندر بڑا ظلم کیتا گیا انہوں لوگوں نے، لیکن میں کہ بھی کئی دفعہ کیتا ہے سانو تاریخ جان دی ضرورت ہی نہیں، صحابہ کرام نو دیکھنا ہوئے تے تاریخ دے ورقیاں میں اسی دیکھنا ہی نہیں ہے، اسی دیکھنا ہے اللہ دا قرآن کی یاد ہے، اسی دیکھنا ہے محمد کریم صلی اللہ علیہ وسلم دا فرمان کی یاد ہے۔
تاریخ اٹھاؤ گے تاریخ ایک تو لکھے ہوئے امیر سی کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے دور وچ ممبران تے بہ کے حضرت علی نو گالیاں کڈیاں جاندیاں سن سارے آکھو استغفر پھر آکھو اچھا نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا خیر القرون قرنی آپ نے فرمایا سب تو بہتر زمانہ میرا زمانہ کی فرمایا سب تو بہتر زمانہ میرا زمانہ ثم الذین یلونہم ثم الذین یلونہم پھر فرمایا اس تو بعد بہتر وہ جڑے انہاں لوگاں نوں ملن گے پھر اس تو بعد جڑے انہاں لوگاں نوں ملن والے یعنی میرا زمانہ میرے صحابہ دا زمانہ تابعین دا زمانہ تبع تابعین دا زمانہ وہ زمانہ جس کے بارے سونا فرما رہے ہیں خیرہ والا زمانہ سبحان اللہ کیڑا زمانہ خیرہ والا حالا ایمان نال دسو تواڈے چ او بندہ جس 5 ٹائم دی نماز بھی کدی نہیں پڑھی او جی آوے جمعے تے بیٹھ کے منبر تے امام صاحب حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے غلط گل کرن تسی سننی نہیں سارے نو بول دے تسی سننی نہیں جس بندے 5 ٹائم دی نماز بھی نہیں پڑھی بولو کدی نہیں پڑھی او علی دے خلاف گل سن سکدا نہیں تسی اٹھ کے مولوی ڈکنا وہ بولتے کوئی تسی آکھنا نہیں جی مولوی صاحب اسی ہو جی بلکہ تسی تے اس پیچھے جمعہ ہی نہیں پڑھنا بولو پڑھنا نہیں جیڑا حضرت علی دے خلاف گل کرے اسی تے اس پیچھے نماز پڑھنی بھی گوارا اسی تے اس نال سلام لینا بھی گوارا نہیں کرنا کی تواڈا خیال ہے جیڑا حضرت علی نو اچھا نہ سمجھے تسی اس نال سلام لینا نہیں ہیں تانوں بندہ چنگا لگنا اپنے دل دی کیفیت نو سامنے رکھ کے دل وچ جیڑا علی دا پیار ہے اس نو سامنے رکھ کے دسو جے اسی تے اج اس بندے نو چنگیاں بھی سمجھنا کوئی نہیں اسی اس نال سلام بھی نہیں لینا تے پیچھے نماز پڑھنی تے دور دی گل رہی اسی اس دی گل بھی سننی کوئی نہیں گل جیڑا حضرت علی نو چنگیاں نہ سمجھے تے جیڑا حضرت علی نو پر بلا برا آکھے دسو اسی اس بندے دے نیڑے لگنا یار آج اتنا کیا گزریا مسلمان جیڑا نماز دا جس نو نہیں پتا او تے علی دے بارے غلط گل سننا گوارا نہیں کرتا او جس دے بارے نبی پاک پیادے نے سب تو بہتر زمانہ میرا زمانہ وہ میرے یاراں دا زمانہ یار اسی تے اج علی دے خلاف گل نہ سنیے تے او سن سکدے ہیں کیسا غلط تاریخ نے پراپوگنڈا کیتا کتنے غلط الفاظ کتنی غلط گل کہ آج دا مسلمان جس نو پوری نماز بھی سیدھی آوے نہیں تے او کی آتا ہے میں تے علی دا قلعہ سن سکدا علی دے خلاف گل سن سکدا نہیں تے انہاں سن لئی کیسا غلط لوگاں نے پراپوگنڈا کیتا بھئی آج تے منبر دے اوتے بیٹھ کے علی دیاں تعریفاں ہو رہی ہیں ہر خطیب جمعے دے خطبے وچ پڑھ رہا ہے افضاہم علی نبی نے فرمایا بہت بہتر فیصلے کرن والا کون علی سارے بولو بہت بہتر فیصلے کرنے والا کون آج تے اسی او لوگ علی نال کیویں عداوت رکھ سکتے ہیں علی دے خلاف سن سکتے ہیں اسی تے کتنے واسطے نال ساڈے تک یہ پیغام نبی دا پہنچیا جیڑا میرے علی نال بغض رکھدا ہے اس دے دل وچ ایمان کوئی نہیں اس دے دل وچ ایمان کوئی نہیں ساڈے کول تے کئیاں واسطیاں نال ہیں اے گل اپڑی تے جنہ خود نبی دیاں ہوٹھاں تو اے گل سنی ہوئی ہے سبحان اللہ جنہ خود اے گل نبی دیاں ہوٹھاں تے زبان چوں سنی ہوئی آئی نبی نے فرمایا جس دل وچ علی دا پیار نہیں وہ ایمان والے دا دل نہیں سارے بولو ایمان والے دا دل نہیں یقیناً جو نبی نے فرمایا سچ فرمایا سارے بولو جو نبی نے فرمایا
جس دل وچ علی دا پیار نہیں او ایمان والے دا دل نہیں. اس اگر ایمان دا دعویٰ کرنا ہے وہ جھوٹا ہے. علی دا پیار اگر دل وچ نہیں تے دل وچ ایمان کوئی نہیں. سارے بولو دل وچ ایمان کوئی نہیں. اس زبان جو کہ جس زبان دی سچائی دیاں گواہیاں سجن تے سجن رہے دشمن بھی دے رہے. سمجھ آئی نا؟ اے اس ہستی دی زبان مقدس جو نکلے الفاظ نے کلمہ پڑھ کے اس دے قدمہ وچ آن والا وہ بھی صدیق اکبر بن جاتا ہے. اس سچی ہستی نے جملے بولے کہ اے علی جس دل وچ تیرا پیار نہیں وہ ایمان والے دا دل نہیں. یقیناً جس دل وچ علی دا پیار نہ ہوئے اس دل وچ ایمان نہیں آ سکتا. جس دل وچ علی دا پیار نہیں اس دل وچ ایمان نہیں. سارے بولو اس وچ ایمان نہیں آ سکتا. اور آپ نے فرمایا اے علی تیرا پیار ہر ایمان والے دے دل وچ کسی ایمان والے دا دل تیرے پیار تو خالی نہیں ہوئے گا. تھوڑے دل وچ علی دا پیار ہے نا؟ بولتے کوئی علی دا پیار ہے نا؟ کیوں پیار ہے؟ نبی نے فرمایا ایمان والے کسی دا دل علی دے پیار تو خالی کوئی نہیں. اور آپ نے فرمایا جس دل وچ تیرا پیار نہیں نا وہ لاکھ ایمان دے دعوے کرے وہ منافق دا دل ہے ایمان والے دا دل نہیں. جس دل وچ علی دا پیار نہیں وہ لاکھ نمازاں پڑھے وہ لاکھ سجدے کرے مصطفیٰ کریم نے دس دیتا وہ ایمان والے دا دل نہیں. کس دا دل نہیں؟ سارے بولو کس دا دل نہیں؟ منافق دا دل نہیں. یار علی دیاں خوبیاں بے مثال نے. علی دیاں عظمتاں بے مثال. بولو نا بے مثال. علی دیاں خوبیاں دا کون انکار کر سکتا ہے؟ علی دیاں خوبیاں دا کون انکار کر سکتا ہے؟ مصطفیٰ کریم جس نو اپنے جگر دا ٹوٹا فاطمہ دے دے. سوچو تے صحیح تسی میں آج اگر بیٹی دا رشتہ کرنا ہوئے تے داماد او چندیاں جیڑا چنگا ہوئے ہیں جیڑا چنگا. بولو جیڑا چنگا. میں کہنا فاطمہ جیسی بیٹی دی نسبت نال دیکھا جائے تے فاطمہ جیسی بیٹی کائنات وچ کسی دی نہیں. بولو فاطمہ جیسی بیٹی کائنات وچ کسی دی نہیں. پھر داماد دی نسبت نال دیکھا جائے تو مصطفیٰ کریم نے داماد بھی تے پھر کمال دا چنیا نا. سبحان اللہ. داماد بھی تے فاطمہ دا شوہر جڑا چنیا کمال والا خوبیاں والا. مصطفیٰ کریم نے داماد بھی چنیا تے بڑیاں خوبیاں والا. بڑیاں بولتے کوئی نہیں. علی دی تعریف دے اندر تے وہ بھی بول بوندے نے جنہ کو بولیندہ ہی نہیں. اللہ نے علی نو شان ہی ایسی دیتی. علی نو مقام ہی ایسا دیتا. ہجرت دی رات مصطفیٰ کریم تے بستر تے سونا چھوٹی جی گل ہے. آج سوچو ایک کمرے دے اندر ایک بندہ ہے اس نو مارن واسطے 100 بندہ باہر آئے ہیں. اس دی جائی تے کیڑا تواڈے جو سو سکدا ہے؟ اوکھا نہیں سونی کسی نے کسی دی جائی تے ویڑی. بولو ویڑا کسی بھئی 100 بندہ باہر اس نو کیے مارن آیا پہ ہے تے اتنی جائی سونے تے پھر آیا بھی سارا لوگ اکٹھ کر کے بھئی آج چھڑنا بھی نہیں. علی دے ہی لگ رہا ہے. علی سینگ ہے. علی لمبے نہیں پہ. علی سینگ. بولو علی سینگ. تے پر سکون ستے پہ. سکون نال ستے پہ. پار 100 بندہ اس بستر والے مارن آیا پہ.
اس نو مارنا اسی بسترے والے نو مارنا تلواراں لے کے آئے ہوئے نے تے آئے ہوئے بھی ہر گھر چ ایک بندہ ہے بھائی اج چھڈنا اس نو کوئی نہیں تے او کون آئی جتا بستر آئی او تہاڈا میرا نبی سی سبحان اللہ کتا بستر ہے تہاڈے تے میرے نبی دا تے سارا مکہ آیا پیا ساڈے نبی نو مارنے واسطے تے ساڈے نبی دی جائی سون والا کون ہے علی ہے تے پھر کیویں مسلمان علی نال پیار نہ کرے علی تے ساڈے نبی دی جائی مرینے دی جائی سوندا رہیا سبحان اللہ علی ساڈے نبی دی جگہ تے ستا پیا ہے نبی پاک فرماندے علی تے سین جا میرے بستر تے یہ اور حکم فرمایا اے فلانے فلانے دی امانتاں نے دے کہ تو بھی مدینے آ جائے تو بھی مدینے آ جائے میں جا رہا ہوں اچھا سویر ہوئی بندے بھیجتے ہیں کہ راتی اٹھے آج نبی پاک جڑے مارن واسطے آئے ہوئے ہیں نبی پاک تے راتی وچوں نکل گئے ہیں انہاں وچوں راتی نکل گئے نے نبی پاک راتی بولو یار نبی پاک راتی نکل گئے جڑے دشمن آئے نا نبی پاک صلی اللہ علیہ وسلم جبرائیل آئے نکل جاؤ تسی اچھا یہ تے سامنے سارے کافر نے اللہ دا حکم ہے مٹھ مٹی دی لے کے انہاں تے سٹو نا مٹھ مٹی دی لے کے انہاں تے سٹو سامنے سٹا تے چواں پاسے نے اے تے چواں پاسے نے جبرائیل کہتے ہیں مٹی اللہ دے نے سٹنا تہاڈا کام ہے انہاں سارے نو کرنا میرا کام ہے چواں پاسے اے تے میرا کام ہے اگلا کام میں کراں گا تسی اپنا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم مٹھ مٹی دی لئی زبان مبارک تے قرآن دی تلاوت جاری ہے وَمَا رَمَيْتَ إِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى مصطفیٰ کریم مٹھ مٹی دی سٹی ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سارے دی آنکھاں نو رب نے مٹی دے نال بھر دیتا ہے سارے آنکھاں بڑن لگ پینے مصطفیٰ کریم نو حکم ہے میرا سونا پیغمبر او یاسین دے مکڑے والے یاسین دیاں تلاوتاں کردا جا تے وچوں نکلدا جا ستے پہ نہیں جی ستے پینسل نہیں عرض کر رہے ہیں مصطفیٰ کریم دی زبان تے قرآن دی تلاوت جاری ہے یاسین والقرآن الحکیم انکا لمن المرسلین علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم قرآن دیاں تلاوتاں کردے وچوں نکل گئے نے کافر مغالطے دی اندر نے صبح ہوئی ہے چاند ہویا ہے بیدے پہنے ہوئے نبی ستا پہ ہے یاد نے نبی ستا یا کون آئی علی ستا پہ ہے آتے نے نبی ستا پہ ہے وہ مغالطے وچ پہ گئے انج دے مغالطے وچ پہ تے انہاں دی اولاد اج بھی مغالطیاں دے اندر نبی دی علی وچ فرق ہی نہیں کر سکی انہاں دی اولاد اج بھی کی ہے اسی مغالطے وچ ہے کوئی آتا ہے نبی جڑا ہے علی نبی تو باندے استغفر اللہ ہے مغالطیاں دے اندر توجہ کرنا عرض کر رہے ہیں صبح ہوئی آتے نے اٹھاؤ تے سی آپ تے اٹھیا کوئی نہیں آج نبی آپ اٹھیا رسول اللہ نو اٹھایا گیا ہے وہ دیکھیا جے کہ رسول اللہ تے نہیں اگے تے علی ہے
بستر نبی دا تے اٹھدا کون پیا سارے بولو بستر نبی دا تے اٹھدا کون پیا علی بڑا شوق دے نال تو اس بستر تے سینگ گئے نیندر کیویں آ گئی 100 بندہ تے اس بستر والے نوں مکان واسطے آیا پیا علی رضی اللہ تعالی عنہ کو پوچھا گیا او رات کیویں دی گزری دسو تھوڑے جو کوئی بندہ یہ جی بندے دی جائی کے ہوئے جس نو مارن واسطے دشمن پار بولتے کوئی نہیں نیندر ہونی ہے نہیں سہمنا بندے جی کوئی نیندر ہونی ہے نہیں سنے بھائی نظر بولتا میں باقی انہوں میرے خیال گل سمجھ نہیں آ رہی حضرت علی رضی اللہ تعالیٰ نے پوچھا گیا وہ رات کیوں جی لگی ہے یہ تو تھوڑا بھی پتا ہے بھئی بندہ ایو جی جائی تے ہوگی تے رات حضرت علی فرماندے نے ساری زندگی ایو جی سکھ دی نیندر نہیں آئی جی اس راتی آئی ہے سبحان اللہ ایسی سکون دی نیند ساری زندگی نہیں آئی جیڑی اس راتی آئی یار کیوں نہ ہوندی بستر جو مصطفیٰ دا ہے بستر مصطفیٰ سارے کو سبحان اللہ مصطفیٰ دا بستر ہوئے بولو تے صحیح میں کیا تو نبی پاک جس چٹائی دے تشریف فرما ہوندے ہیں دنیا دے ریشم دنیا دے تخت دے اپنی جگہ تے مصطفیٰ کریم جس چٹائی دے تشریف فرما ہوندے ہیں جنت دے ممبر بھی اس چٹائی دا مقابلہ نہیں کر سکتے تے پھر سونے مصطفیٰ دا بستر آئی تے علی نو سکون دی نیندر کیوں نہ ہوندی یہ ہو جائے بستر آتے جنت والا بستر بھی نہیں ایسا بستر تے جنت والا بستر بھی نہیں پتہ نہیں توڑا میرے نال اتفاق ہوئے گا یا نہیں میرا ذہن ایک کے کہندہ ہے مصطفیٰ دی محبت دے اندر کہ جیڑے سانو جنت دے اندر رب نے وہ بستر عطا کرنے نے عالی شان بستر وہ بیڈ جیڑے وہ اتنے اونچے اونچے ہونے نے قرآن پاک دے اندر اللہ نے ذکر فرمایا اور اللہ نے دسیا کہ انہاں دے بلندی کیویں پھر اللہ نے مثال دیتی ہوٹھ کتنا اونچا ہوندا ہے ہوٹھ اتے اتے باندھے بندے دراک لے کے تے باندھے کوئی نہیں کیویں باندھے ہوٹھ باندھا ہے اس تے بندہ باندھا تے وہ کی ہے اٹھ جاندا وہ اتنا اونچا بندے دا پلک لگا ہونا ہے وہ خوبصورت جنت دے اندر تواڈے ہیں بیڈ لگے ہونے تسی آکھنا تے بانا ہے تسی دل وچ سوچنا ہے ریموٹ ہوندہ ہے وہ بھی بٹن منڈنا پڑتا ہے لیکن تو بٹن بھی منڈنا نہیں پونا تسی سوچ دیا جانا ہے وہ بیڈ تھوڑیاں قدمہ بیچو تسی تھوڑیاں کی ہو بڑھنے قدمیاں بیچو تسی سوچنا ہوں میں فلاں سنگی نو ملنے دوست نو تسی اجے سودل سوچ رہے ہونے تے وہ تھوڑے سامنے بیڈ تھوڑو لے کے اتھے پہنچ جانے لیکن او بستر جڑے جنت وچ تانوں عالی شان ملنے نے مصطفیٰ دے اس بستر دا مقابلہ نہیں کر سکتے بڑے سکون والے ہون گے لیکن جڑی رحمت تے سکون مصطفیٰ دے بستر تے رحمتاں وسدیاں نے او تواڈے جنت والے بستریاں تے بھی وسدیاں نہیں اس واسطے حضرت علی کہندے نے جیڑی سکون دی نیند اس رات آئی ساری زندگی ایو جی سکون دی نیند نہیں آئی علی کیویں سہ گیا تسی 100 بندہ تے باہر مارنے واسطے کھڑوتا 100 بندہ تے مارن واسطے باہر آیا پیا حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرماتے نے نبی پاک نے فرمایا ہے علی یہ امانتہ ندیاں دے کے مدینے آ جائیں میرا ایمان سی مصطفیٰ نے جو فرمایا ہے سچ فرمایا ہے جو فرمایا ہے سچ فرمایا ہے موت بھی میرا مدینے جان تو پہلے کچھ بگاڑ نہیں سکتے مصطفیٰ نے فرمایا ہے کہ میں مدینے پہنچنا ہی پہنچنا میں مدینے علی نو کیویں اعتبار نہ ہوندا اے تے یہودی بھی کل سن لینا نبی دی زبان تو آدھے آئے اے کم انج ہو کے رہنے سبحان اللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے لشکر تیار کر کے جنگ تے روانہ فرمایا نبی پاک نے فرمایا زید اے جھنڈا پھل تو لشکر دا کمانڈر ہے
تو لشکر دا فرمایا اے شہید ہو گیا نا جعفر تیار کو فرمایا تو کمانڈر ہے جعفر شہید ہو گیا تے فرمایا عبداللہ بن رواحہ نو تو کمانڈر ہے یہ اے شہید ہو گیا جیڑا کول ہویا وہ جھنڈا پھاد لوے لشکر روانہ کر رہے نا یہودی ایک گل پہ سندا وہ آتا ہے اے تریوے تے ہٹ کے نہ آئے کون پہ آتا ہے یہودی انہاں کہتے ہیں کہ اس اگر اس دی زبان جو نکلے نا وہ سچ ہو گیا انہاں تے اس جنگ میں شہید ہونا ہی ہونا ہے انہاں تے شہید ہونا ہی ہونا یہودی سنے وہ تے کرے یقین وہ تے کرے یقین تے مسلمان نہ کرے علی نہ کرے تے اج دا سی نام نے آج مسلمان ہے جڑا قرآن دی بھی نہیں مندا رسول اللہ دی زبان دی نہیں مندا او تے حضرت علی ہے حضرت علی نو 100% نالوں بڑا یقین ہے جو مصطفیٰ نے فرما دیتا سچ فرما جو مصطفیٰ نے فرما دیتا سچ فرما سارے بولو کی فرما دیتا سچ فرما دیتا اور نبی اکرم صلی اللہ علیہ وسلم میں عرض کر رہے ہیں علی نال اسی پیار کیوں نہ کریے علی نال ساڈا نبی پیار کرتا ہے علی نال ساڈا سارے بولو نا علی نال ساڈا سارے بولو علی نال ساڈا نبی پیار کرتا ہے وہ جس نال ساڈا نبی پیار کرتا ہے اسی تے اپنا اپنی نسل بھی اس کو وار دے گی علی نال ساڈا نبی پیار کرتا ہے علی نال کون پیار کرتا ہے سارے بولو کون پیار کرتا ہے ساڈا نبی پیار کرتا ہے نبی کا پیارا نبی پاک صلی اللہ علیہ وسلم حضرت علی رضی اللہ تعالی عنہ جنگ تے بھیج دیتا رسول اللہ دعا کرن لگ پے دعا کی کر رہے ہیں رسول اللہ اللہم لا تمتنی حتی ترینی علیہ اے میرے اللہ میں تو اس وقت تک موت نہ دینی جس وقت تک میں اپنے بھرا علی نو ویکھ نہ لواں علی نو بولو علی نو تو ساڈا نبی تے علی نال اتنا پیار کرے تے اسی کیوں نہ پیار کریے بولو نبی نے جو فرمایا سچ فرمایا سارے بولو جو فرمایا جس دل وچ علی دا پیار نہیں اس دل وچ ایمان نہیں سارے بولو اس دل وچ ایمان نہیں ہے جس دل وچ علی دا پیار نہیں اس دل وچ ایمان نہیں نبی پاک صلی اللہ علیہ وسلم علی نال کتنا پیار مصطفیٰ کریم دا غزوہ خندق ہو رہی ہے غزوہ خندق دے اندر کافران دا بہت بڑا پہلوان عمر بن عبداللہ جیڑا ہی کلا 100 بندے دا مقابلہ کرتا ہے ایک بندہ 100 کا کی کرتا ہے اتنا بڑا پہلوان عرب دے اندر اس لی پہلوانی دے بڑے چرچے نے بڑے نام نے بڑا پہلوان ہے بڑا جنگجو ہے بڑا بہادر ہے بڑیاں لڑائیاں کرتا ہے غزوہ خندق دے اندر عمر بن عبداللہ نے خندق دے اتو اپنے گھوڑے کو ایڑ لگائی خندق ٹپ کے مسلمانہ دی سائیڈ دے آگئے اعلان کرتا ہے محمد کریم صلی اللہ علیہ وسلم نو اعلان کر کے آتا ہے اپنی بلارہ مار کے آتا ہے میرے مقابلے واسطے بندہ گھلو اے بندہ میرے مقابلے واسطے بھیجنا جس سے میں وار کراتے محمد تیرے دل تے وار ہوئے جس تے میں وار کراتے تیرے بولو تیرے ہوندہ نہیں ہوندہ بندہ بولو نا ہوندہ نا نبی پاک صلی اللہ علیہ وسلم صحابہ دے اندر کئی سارے باطر موجود نے ابو بکر صدیق موجود نے عمر فاروق عثمان غنی طلحہ موجود نے عبدالرحمن ابن عوف موجود نے زبیر موجود نے سعد سعید موجود نے پیارے پیغمبر نے کسی نے نہیں بلایا مصطفیٰ فرماندے نے علی کو بلاؤ
کس نو بلاؤ سارے بولو کس نو بلاؤ علی نو بلاؤ علی نو بلاؤ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے علی نو بلایا ہے حضرت علی جان لگے مصطفیٰ فرماتے ہیں میرے میرے علی رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اپنی زرہ اتار کے علی نو پہنا دیتے اپنا خود اتار کے علی نو پہنا دیتا اپنی تلوار علی دے ہاتھ دے دیتے فرمایا علی جان اللہ دی مدد نال اس کافر دا مقابلہ کر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ جدو آئے نے مقابلہ کرنے واسطے اور بڑا بڑا پہلوان دے جنگجو تے بہادر اپنے گھوڑے تے سوار ہے اپنی طاقت دے نشے دے اندر منہ جو بلارے کرتا جا رہے ہیں حضرت علی نو کہتا ہے کہ نوجوان جیا چھوڑ جا میرے مقابلے واسطے آ گیا ہے آتا ہے چھوڑا واپس ٹر جا تیری اجے کھیٹن تے کھان پین دی عمر ہے میرے ہتھوں مر نہیں واپس چلا جا میرے ہتھوں مار نہیں واپس ٹر جا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں نہیں میں تیرا مقابلہ کیتے ہو بنا واپس جانا آتا ہے نہیں واپس ٹر جا تیرے نال مقابلہ میری توہین ہے تیرے نال مقابلہ میری توہین ہے آتا ہے تو میرا نام نہیں سنیا میرے تے نام تو عرب دے لوگ ڈر دینے تو میرے مقابلے واسطے کیویں آ گئے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ان الذی سمتنی امی حیدرا میں بھی ہوں آج دی ماں نے جس کا نام حیدر رکھے ہے میں بھی کوئی عام نہیں میری ماں بھی میرا نام کی رکھے ہے حیدر رکھے میرا مقابلہ کر کے تے دیکھنا آتا چلا جا پھر میں تینوں مہلت پہ دینا واپس چلا جا حضرت علی فرماتے ہیں مہلت دینے والا تو کون ہے آ میرا مقابلہ کر آ میرا ایک کون ہے حضرت سارے بولو محبت نال نام لو کون ہے حضرت ایک علی نے جنہ نال کون پیار کر دے رہے مصطفیٰ پیار کر دے رہے علی تو آٹے تے میرے نبی دا پیار آتے ہر ایمان والے دا سارے بولو ہر ایمان والے دا علی ہر ایمان والے دا علی پیارا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ بیٹے پہنے کہ جنگ دے تیار اے نہیں ہو رہے جنگ دے تیار حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں ترے گلاں تیرے سامنے پیش کردا ایک گل وچوں چن لے تریمہ جو ایک انج کر کلمہ پڑھتے مسلمان ہو جا آتا نہیں مسلمان میں ہونا حضرت علی فرماتے ہیں پھر اپنا گھوڑا بھی چھڑ اپنی زرہ بھی اتار اپنی تلوار بھی رکھ تے ہاتھ کھڑے کرتے اپنی ہار من کے واپس ٹر جا کی کر بولو نا ہار من ہاتھ کھڑے کر کے واپس ٹر جا کے میں کیا علی دے مقابلے تو ڈر گیا آتا نہیں میں اتنا بڑا پہلوان میں ایک میں کر سکتا حضرت علی فرماتے ہیں تیسری گل پھر یہ ہے علی دا مقابلہ کر کی کر علی دا مقابلہ کر آتا ٹھیک ہے مقابلہ کرتا کیویں کراں گھوڑے سے چڑھ کے یا پیدل کراں حضرت علی فرماتے ہیں میرے کول تے گھوڑا ہے کوئی نہ پیدل مقابلہ کرنا تیری جویں مرضی ہے وہ کر تیری کی میں مرضی ہے بولو ایک گل بھی علی جی بہادری کر ایک کو بے گھوڑے تے دوجا ہوئے پیدل مقابلہ تے نہیں کوئی نہیں نا لیکن علی کہتے ہیں انجی کرانگا مقابلہ علی کہتے ہیں انجی کرانگا مقابلہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ کہتے ہیں اپنے گھوڑے تو اتر گئے میں پہلے وار کرا یا تو کرنے حضرت علی فرماتے ہیں مسلمان کا شیوا نہیں پہلے وار کرے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ اللہ دے ایمان والے نال سودا کر رہے ہیں ایمان والا جڑا اودی جان اللہ دے راستے وچ چلی جائے اللہ دے ایمان والے جنت تیری تے جان میری سبحان اللہ نعرہ تکبیر
تکبیر اللہ فرما دے ایمان والیا جنت میں تیرے نام کر دیتی ہے تو اپنی جان میرے نامے کر دے حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرما دے کر مقابلہ تو وار کرنا شروع کر دیتا ہے حضرت علی وار کو چاہتے جا رہے ہیں حضرت علی رضی اللہ تعالیٰ نے سر دے اتے وار ماریا اسے خود کٹ دیتا ہے سر کا پگڑی جڑی ہے کٹ دیتی ہے خون کا فوارا سر جو نکلے ہے مصطفیٰ کریم نے دیکھا ہے کملی والے کی آنکھوں جو آنسو جاری ہو گئے مصطفیٰ کریم نے اپنے رحمت والے ہاتھ اٹھائے تھے اللہ کے گڑگڑانا شروع کر دیتا انی رضیت بقضائک اے میرے مولا جو تیری قضا انجایت محمد بھی اس سے اسے راضی ہے اے میرے اللہ میری التجا ہے آج میرے علی کی مدد کر دے اس کافر دے دو ٹکڑے کر دے اے میرے اللہ علی کی مدد کر رسول اللہ دعاواں منگنیاں شروع کر دتیاں نے مصطفیٰ دیاں دعاواں ساڈا ایمان ہے سونا دعا منگدا بعد وچ اللہ قبول تکبیر رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے دعاواں شروع کر دتیاں نے نالے مصطفیٰ رو رہے نے نالے دعاواں کر رہے میرا ایمان یہ کہہ رہا ہے اللہ مصطفیٰ دی کنڈ دے اوپر اپنی قدرت کا ہاتھ رکھ کے کہہ رہے ہیں مصطفیٰ صبر کر تیرے اتھرواں کا مول پا دیواں گا اے میرا سونا پریشان ہونے کی ضرورت نہیں ہے حضرت علی رضی اللہ تعالیٰ نے پلٹ کے وار کرنا شروع کیتا ہے حضرت علی نے انج کا وار کیتا ہے حضرت علی رضی اللہ تعالیٰ نے اللہ کا نام بلند کر کے اللہ اکبر کہہ کے انج وار کیتا اللہ نے علی کے ہتھوں کافر دے دو ٹکڑے کروا کے رکھ دیتے نے عرض کر رہے ہیں حضرت علی رضی اللہ تعالیٰ نے جنہاں نال تواڈا تے میرا نبی پیار کردا ہے کون پیار کردا ہے بولو ساڈا نبی علی نال پیار کردا ہے علی نال ساڈا نبی پیار کر رہا ہے تے اسی کیوں نہ پیار کریے اتنے 100 سال گزرن کے بعد علی دیاں گلاں سنن والا علی نال اتنا پیار کردا ہے جنہاں لوگاں مصطفیٰ دی زبان کو گلاں سنیاں ہون گیاں اتنا مصطفیٰ علی نال پیار کردے ہیں انہاں نوں علی نال پیار نہیں شان حضرت علی زندہ باد شان حضرت علی زندہ باد تاجدار ختم نبوت زندہ باد تاجدار ختم نبوت حضرت علامہ غلام اللہ ادریس زندہ باد عرض کر رہے ہیں میرے بھائی حضرت علی رضی اللہ تعالیٰ کا پیار جس دل وچ نہیں اس دل وچ ایمان نہیں سارے بولو اس دل وچ ایمان نہیں حضرت علی رضی اللہ تعالیٰ کی بے ادبی حضرت علی رضی اللہ تعالیٰ کی گھٹدی گل اج دا مسلمان سن سکدا نہیں تے او سن سکدے ہے جنہاں دے بارے سونا آکھ رہا ہے بہترین زمانہ میرا زمانہ سبحان اللہ بہترین زمانہ میرا زمانہ بہترین زمانہ میرا زمانہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے یار پیارے پیغمبر دی اصحاب میرا ایمان ہے اللہ دا قرآن کہہ رہا ہے رحماء بینہم اللہ عمل دی